السلام علیکم جناب، گاؤں جا رہی ہے گجر خان، راجہ طالب حسین، راجہ غلام حسین، گاؤں سندر ڈینگر، اللہ پاک انہیں نصیب کرے، انشاءاللہ جندی بچی رہے نے پترا، ساری تے دعا ہے کہ جڑا بھی بندہ جانور لیندا ہے، کس طرح لیندا ہے، کس طرح پیسے دا سبب بناندا ہے، مشکل ہی اپنا سبب بنا، لیکن دعا دینے اسی ہر بندے نو جڑا بھی بندہ جانور لیندا ہے کہ اللہ پاک انہوں نصیب کرے، جندی بچی رہنے، ساری بھی گزارش ہے سب دوستوں بھائیوں جڑے بھی ویڈیو دیکھن کہ راجہ صاحب نو دعا دین کہ اللہ پاک انہوں نے نصیب کرے، چل جندی بچی رہے جی سیٹ صاحب رس رسا کے سودا آپ کیتے ہیں جی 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 سیر چھتے کنی بندے آئے دا کے بدیا راج نہیں پکتے اے سودے ہوندے نے رس رسا دے دتے نے وچ ندی دے دھکا اثر دتے آن زور دریا دے پڑھو چ مسلمانو دین دا کلمہ ایمان والے آپ اللہ روزی دیندا بوئے جنت دے آپ کھلا کے آمین السلام آمین ماشاءاللہ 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 جی چلو جی سر چلو چلو بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے دوستو آئی صاحب تے تواڈے نال گپ شپ لا لیے تہن میسج دے دیتا ہے تے میں بھی ضروری ہوندی تواڈے نال میری بھی گپ شپ ہونی تے دوستو اللہ پاک راجہ طالب حسین تے راجہ غلام حسین گجر خان راول پنڈی گاؤں کھنگر اللہ پاک انہاں نوں گاہ نصیب کرے جی چونی پینی چگنی دے نے جی اللہ پاک سال لمے کرے جی ماں پتر دوواں دے جی اللہ پاک زندگی کرے جی دوستو اللہ پاک اگے عرض کرنے ہاں دعا کرنے ہاں اللہ پاک قبول کردا ہے وہ وعدہ لا شریک ہے غفور الرحیم ہے باقی انشاءاللہ اللہ پاک خیر کرے تے دوستو ایک مجھ بھی لوڈ ہو چکی صبح دی تے او دی بھی ویڈیو لاواں دے ضرور باقی اللہ پاک خیر کرے تا انشاءاللہ انشاءاللہ دوستو خیر ہونی چاہیے جی کالاں بھی آ رہی ہیں تے وہ بھی رسیو کرنی ہیں تے باقی میں کہ چلو دوستاں نال گپ شپ لانی ساڈے ضروری ہوندی ہے تے کوئی دوست ہے بھی ناراض نے اس گاں دی وجہ تو دوستو سودے نصیباں دے جے سودے مقدراں دے دے تے گاں تے چار دن کھلی رہی سی باقی راجہ صاحب دے مقدراں ہی سی اللہ پاک اگے عرض دے دعائے اللہ پاک نصیب کرے نے تے خیری و عافیت نال راجہ صاحب دے پہنچے جی تے اگو گلاں نے نصیب دیاں تے مقدر دیاں اللہ پاک اچھے کرے نے جی اللہ پاک مدد کرے خیری و عافیت نال اللہ کرے انہاں دی امانت انہاں تک پہنچے تے دوستو اپنے چینل نو لائک کرنا مت بھولیا کرو سبسکرائب کرنا مت بھولیا کرو تے تہاڈا بہت سے دوستاں دا سب دا بلکہ میں تے مشکور ہاں تسی بہت محبت دے رہے ہو بہت پیار دے رہے ہو تے انشاءاللہ انشاءاللہ امید ہے ساڈا چینل سب تو اگے جائے گا جس طرح تسی دوستو پیار محبت کر رہے ہو ایک چھوٹا جا اور پیغام دینا چاہواں دا دوستاں نو اپنی طرفوں بھی حاجی صاحب تے نہیں بیان کر سکے انہیں شاید یاد نہیں رہا دوستو جس ٹائم جانور پہنچ جاتا ہے تہاڈے کول مینوں میسج کر دیا کرو عمران بھائی جانور آ گیا ہے پہنچ گیا لا لیا اس تو بعد دوستے جانور لے کے کوئی رابطہ ہی نہیں کرتے کوئی گل نہیں ایسی کوئی مسئلہ نہیں خوش رہو جیندے وستے رہو میں نہیں کہنا بھی نہ تسی روز رابطے کرو لیکن اتنا تہاڈا آکے کہ عمران بھائی جانور پہنچ گیا ہے کہ میسج چھوٹا جنا کر دو 10 سیکنڈ کا کر دو عمران بھائی جانور خیر خیریت ساڈے کول ساڈی امانت پہنچائی بہت شکریہ گل ختم اگو تہاڈے اپنے مقدر انہاں میسج کر دیا کرو جس دوست تائیں پہنچے بہت سے دوست نے پھر بھی رابطہ کردے نے مثلا کل پرسوں مجھ ایک دو گئیاں نے تے انہاں کل بھی رابطہ ہویا ہے پرسوں بھی رابطہ ہویا انہاں نے میسج بہت شکریہ جی میں تہاڈا بہت مشکور ہاں تساں اتنا بھی رابطہ کر دیتا ہے تے بہت خوش نے اللہ تہانوں خوش رکھے جی تے ہو سکے تے دعا کر چڑھنی جی باقی انشاءاللہ انشاءاللہ رہا رب دا نام تے انشاءاللہ انشاءاللہ لوگ یاد کرن دے کے کچھ وڑائی سن کے مال ویچ کے گئے نے انشاءاللہ تے باقی دوستو میں اپنی پوری کوشش کرنا حاجی صاحب بھی سانو پتہ سی کہ ایک بندے نال نہیں گل کر رہے ہوں پبلیکلی گل کر رہے ہوں یا پبلیکلی بول رہے ہوں غلطی کتائی ہو جاندی ہے معذرت چاہنے جے کوئی کدی کو غلط الفاظ منہ چ نکل جاندے نے
कोशिश बड़ी करने हैं, सोच समझ के बोलिए, सोच समझ के थोड़े नाल गलबात करिए दोस्तों। दूजा दोस्तों डिस्क्रिप्शन नंबर लगे होंगे ने साड़ी हर वीडियो दे। उस तो अलावा दोस्तों तुसी साडा चैनल सर्च करना होवे, किसी भी किसी दोस्त नूं दसना होवे कि यार ये चैनल है हाजी होरां दे नंबर, तुसी यूट्यूब सर्च बार लिखो तो साडा चैनल आ जाएगा। मेरा नाम लिखो तो इमरान असलम वडैच साडा चैनल आ जाएगा। मवेशी मंडी उर्दू विच लिखो, मवेशी मंडी टीवी इंग्लिश विच लिखो, साडा चैनल आ जाएगा। यूट्यूब ते लिखो, फेसबुक ते लिखो, गूगल ते लिखो, तां वी साडा चैनल आ जाएगा। बाकी दोस्तों खुश रहो, अगली वीडियो तक इजाजत चाहवां, वीडियो लाइक करना मत भुलिया करो ते हौसला अफजाई हो जाती। अल्लाह हाफिज़, दुआवां याद रखियो ते अपना ख्याल रखियो। आमीन सुम्मा आमीन।